مشاعرے پڑھے۔ جے کہیں وقت ٹھڈا مشاعرہ کوئی نہیں ویکھیا حقیقت۔ جیہڑا ٹھڈا مشاعرہ ہویا، میرا کہ ولیوں کا سلطان علی ہے، وہ کلِ ایمان علی ہے، حق دی ویکھ پہچان علی ہے، غوث قطب دا مان علی ہے، ویکھ قلندر شان علی ہے، من کن دی انان علی ہے، وہ ناطقِ قرآن علی ہے، کعبے دا مہمان علی ہے۔ مہربانی۔ کہ سائیں آہندا ہے کہ دعویٰ قبر تے کفن دا لوک کریندن، پر ملدا نہ نصیب اے۔ کہ کسے اج ٹرنا، کسے کل ٹرنا، اللہ پاک دی انج ترتیب اے۔ تے اتھے ہر دے تول برابر تلسن، کھلی بالکل موت قریب اے۔ او ربا شرماں رکھ لئیں محشر دے وچ، ڈاڈھا امیر امام غریب اے۔ ربا شرماں رکھ، مہربانی جی، ربا شرماں رکھ لئیں محشر وچ، ڈاڈھا امیر امام۔ سائیں، ملازم صاحب، استاد جی صاحب، بھائی، اگے گل کردا پیا کتے چشتی صاحب، کہ بندہ مرض تے راس دی روح لیندا ہے، جتوں کدن سہارا دیندا ہے۔ مہربانی۔ کہ بندہ مرض تے راس دی روح لیندا ہے، جتوں کدن سہارا دیندا ہے، پوے بھیڑ دا کھلا سر تے رہندا ہے، ننگی کنڈ نوں آڑ کجیندا ہے۔ اور اوہدی رگ اچ خون حلالی ہوندا ہے، نبیاں دا شرم کریندا ہے، او چک چٹو داڑے تاں امیر امام منہ دے بال سٹیندا ہے۔ مہربانی سائیں، تہاڈے بولنا سوال بننا ہی نہیں۔ تے سائیں ایہہ آہندا ہے کہ بھیڑے بشر نوں، مسل گجر بھیڑے بشر نوں بھیڑا جگ۔ کہ بھیڑے بشر نوں بھیڑا جگ، سارا میرا یار دسیندا رہندا اے۔ تے ہے ٹھیک اکھان سیانیاں دا، ماڑا ظرف پڑیندا رہندا اے۔ تے کی آہندا اے؟ آہندا اے روٹی آلیا کہ لگے داغ نہیں لاہندے، لگے داغ نہیں لاہندے تا زندگی۔ او بندہ جے تائیں جیندا رہندا اے، بندہ جے تائیں جیندا رہندا اے، بھاویں منہ وچوں میر امام نہ بولے، اندروں منکھیندا رہندا اے۔ مہربانی فریدی صاحب، اندروں منکھیندا رہندا ہے۔ بھئی ہے یار مسلسل چپ کیتے پر چپ۔